ومرجانا ومأوانا محمد عبدہ ورسولہ۔ کریم ربا، مہربان ربا، سونا ربا، تیرے سونے نبی دا سارے بھائی نے میراث شریف، سونے نبی دا ذکر، نبی دی آل دا ذکر، نبی دی اصحاب دا ذکر، ان پاک ذکر دے دفعے اساں سارے دی حاضری کرنی تھی۔ آپ دا بیان کرنا، اساں سارے دا سماعت کرنا اور عمل کرنے دی توفیق عطا فرما، سچ بولن دی توفیق عطا فرما۔ صاحب دعوت رحم و کرم فرما، انہاں دی اماں حضور کو شفاء کاملہ عطا فرما، والد محترم دی بخشش فرما، درجات بلند فرما، جنہاں دے والدین چلے گئے سب دے والدین دی بخشش فرما، مولا جنہاں دے بھائی چلے گئے مایاں دی بخشش فرما، جنہاں دی اولاد چلے گئے انہاں دی اولاد دی بخشش فرما، اساں سب دے استاداں دے درجات بلند فرما، سارے مشائخ دے درجات بلند فرما، حضور دی تمام امت دے کرم فرما، تمام امت دے کرم فرما، مولا یہ گھر رحمت نظر عطا فرما، انہاں مایاں کو اتفاق اج رکھ، ایمان اج رکھ، اسلام اج رکھ، کریم ربا بھائی کو نیک صالح حیاتی والا پتر عطا فرما، اللہ یہ بچی دا نصیب اچھا بنا، مقدر اچھا بنا، اور یہ بچی دے طفیل والدین کو جنت اعلیٰ گھر آگا، کریم ربا نعم البدر حیاتی والا پتر عطا فرما، مولا جنہاں کو کتنی بخش دے، جنہاں کو اولاد نہیں تھی انہیں کو اولاد عطا فرما، کرم فرما، کرم فرما، علماء اہل سنت دی خیر فرما، مشایخ اہل سنت دی خیر فرما، عوام الناس دی خیر فرما، اے کریم ربا تیرے محبوب دے پورے ملک دے تمام ممالک دے نبی دے غلام آسن، نبی دا ذکر کریں دے آسن، جلوس آسن، انہاں دے قدم قدم تے رحمت عطا فرماویں۔